کل وچ بازار دے 1600 دا من گندم دا وکیا جا رہیا سی، تے میں وی اک دکان تے کھڑا ہو کے کنک لین لئی ریٹ مکا رہیا سی۔ جد ویکھیا کنک دے ڈھیر اندر اک روڑ وی جھاتیاں پا رہیا سی۔ اگے ودھ کے میں پچھیا روڑ کولوں، تیری دس اوقات تے بھا کی اے؟ روڑ آکھیا، میرا کی مل ہونا، مینوں پتہ نہیں ریٹ بھلا کی اے۔ اور تیرے سامنے تولیا جا رہیا واں، ہن تے من جا ہنڈی عطا کی اے۔ میں منیا ہاں بیکار مٹی، ذرا سن توں میری صدا کی اے۔ ناصر شاہ، جد ویکھیا خود ولے، ایہو سمجھیا سی میں تے رل گیا واں۔ پر بخت چنگا سی چنگیاں سنگ لگ کے، بھا چنگیاں دے میں وی تل گیا واں۔ بخت چنگا سی چنگیاں سنگ لگ کے، بھا چنگیاں دے میں وی تل گیا واں۔